سیدنا و مولانا محمد مبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی اللہ. اللہ رب العزت حاضری قبول فرماوے. مرحومہ مغفورہ اللہ انہاں دی بخشش و مغفرت فرماوے. اللہ انہاں دے درجات بلند فرماوے. اللہ انہاں دی قبر کو بکائے نور بناوے. خاندان دے جتنے پیارے جہان فانی کو چھوڑ کے ملک بقا دے راہی بن چکے ہیں، اللہ سب دی کامل بخشش و مغفرت فرماوے. ذکر علماء اپنے مواعظ حسنہ نال مستفید فرمیندے بیٹھے ہیں. اللہ کریم دی ذات پاک اپنے مقدس کلام وچ ارشاد فرمایا والذین، اور او لوگ جاؤ جڑن تواڈے وچوں چلے ونجن، من بعدہم، ول انہاں دے وچوں جڑے انہاں دے لوگ بعد وچ آویں، یقولون، ول او سارے کٹھے تھی کہ ایویں آکھیں ربنا، اے ساڈے ساریاں دے پالن آلیا، اغفر، بخش جا، لنا، ساڈے ساریاں کو، والے اخوان، ساڈے بھیراواں کو، سبقونا بالایمان، جڑے پہلے ساڈے تو ایمان دے نال چلے گن. اساں سارے کٹھے تھی تے آدھے بیٹھے ہیں ساڈے پیاریاں کو بخش جا. اللہ کریم دی ذات پاک اپنے مقدس کتاب وچ ارشاد فرمایا جڑن تساں اپنے پیاریاں واسطے اتنا وڈا دعا دا اہتمام کریں دے وے نا، خالق دی ذات پاک فرمایا ول میں خدا کو حیا آندے مومن دعا منگے تے میں خدا قبول نہ کراں. اللہ کریم دی ذات پاک فرمایا میں خالق دی پاک بارگاہ وچوں تواڈے کولوں امید یہ ہے کہ تساں میرے پیاریاں واسطے بخشش دی دعا منگسو. تو پتہ چل گیا دعا ایک واحد عبادت ہے کہ جیندے کرن دا منگن دا تے اللہ دی ذات پاک نے اپنے کولوں دعا دا طریقہ دسن دا اے کہیں غیراں کولوں نہیں دسا. اللہ نے یا قرآن وچ دسے یا محمد دے فرمان وچ دسے. تے رب تعالی دی ذات پاک اپنے مقدس کلام وچ ارشاد فرمایا لوگو تساں انہاں واسطے بھلائی کرو، انہاں واسطے چنگائی کرو، انہاں واسطے کوئی نہ کوئی اچھائی کرو. پتہ چل گیا جیڑا چنگائی کریں دے نا اللہ او کوئی بخش دیں دے، جین دے واسطے کیتا ویندے نا اللہ او کو بھی محروم نہیں کریں دا. اللہ دی ذات پاک اون دے بھی درجات بلند کر چھوڑیں دے. چلو اے تو پتہ چل گیا نا کہ اللہ دی پاک بارگاہ وچ دعا منگنی چاہیے. کیا جیڑا چلا گئے وہ کوئی پتہ ہوں دے کہ کہیں میرے واسطے دعا منگی ہے تے کہیں نہیں منگی ہیں؟ کیا پتہ اساں جو سارے آئے کھڑے ہیں، وسیب والے آئے کھڑے ہیں، برادری والے آئے کھڑے ہیں، سکے آئے کھڑے ہیں، رشتہ دار آئے کھڑے ہیں، اساں جیندے بلیندے نہ ہسے تے مرن دے بعد دے جنازے چی آئے کھڑے ہیں. کیا پتہ او کوئی کشے دا علم ہون دے یا کوئی نہ، کیا پتہ او کوئی کشے دا پتہ ہون دے یا کہنا. آؤ ہن حدیث رسول سنو، اور حدیث رسول بھی او جڑا آکھن والا، سائیں کولو سنن والا، آقا دی امت تک پہنچاون والا. کوئی او جوان نکا جیاں کہنا آوے او نبی دا چاچے دا پوترائی، میرے پاک نبی سائیں دا سوترائی، اور میرے محبوب دی امت دا پہلا مفسر آئی. مفسر قرآن دی تفسیر کرن آلے کو آدھیں. فرمایا پہلا مفسر آئی جائیں قرآن مجید دی پہلی تفسیر لکھی ہے، اور انہاں دا ایک لقب حبر الامہ دا. اور ول اے آقا دی ذات پاک دے اتنے قریب ہیں. ایک دی مرا سرکار دی پاک برگاہ وچ عرض کیتے نے یا رسول اللہ جلے بندہ اللہ سی کو پیارا تھی ویندے تو والا اللہ اپنے بندے نال کیا سلوک کریں دین.
آقا کریم دی ذات پاک نے فرمایا سلوک دساواں؟ انہاں کہ جی ہاں۔ سرکار دی ذات پاک نے فرمایا مرن حدیث رسول بڑی پیاری ہے مگر میرا جڑا موضوع ہے وہ میں آپ دی سماعتاں دے حوالے کرے نا۔ آقا کریم دی ذات پاک نے فرمایا جلے مرن والا مر ویندے قبر وچ جلے او کو دفنا آندے وے ان العبد اذا وضع فی قبرہ وتولى عنہ اصحابہ انہ لیسمع قرآن علیہم۔ سرکار فرمایا جلے تساں پیاریاں کو قبر وچ دفنا تے واپس لوٹ دے وے او جلے قبر وچ ستا پیا ہوندے نا او ول اے کہیں نہیں آدا کوئی میرے واسطے توام پکاوے، کوئی میرے واسطے لنگر پکاوے، کوئی میرے واسطے کھانے پچاوے، میرے واسطے کوئی پھل فروٹ پچاوے۔ حدیث رسول دے الفاظ ہیں۔ آقا دی ذات پاک نے فرمایا او ول مرن والا ین تازیرو انتظار چوندے۔ سبحان اللہ، الفاظ دوتے غور کرنے صرف تساں۔ یان تازیرو سریکے چاہ دیں او تانگے چوندے، بئی زبان چے انتظار چوندے۔ اللہ سیاں مرن اللہ تا مر گیا، قبر چوندی تدفین کر آیا ہیں، او کو دفنا آیا ہیں، وال او کو زمین چ دفن کرتے اسا مٹیاں پاتے واپس لوٹ آیا ہیں، ہن ایکی دی شاید انتظار پیا کریں دے۔ ہن الفاظ دیتے غور کرو۔ سرکار دی ذات پاک نے فرمایا دعوا مرن والا دے میرے واسطے ہن دعا منگو۔ سبحان اللہ، مرن والا دے میرے واسطے دعا منگو۔ ہن اتنی جلدی جلدی ایک عقیدے دی بات کروں چوالی میں اگاں ٹور پونے ہیں، جیڑا آ کے نا دعا نہیں منگنا چاہیے تا اون دے واسطے تسیں ذری بھاج دوڑ نہ کیتی کرو، جیڑا او اپنے واسطے نہیں منگویندا ٹھیک ہے۔ اساں کوئی انہاں دے گھاٹے سکے لگ دیں، کئی ویلے اوندا بال پھٹا کھڑا ہوندے، کئی ویلے اوندا سورا پھٹا کھڑا ہوندے، کئی ویلے اوندا جواترا پھٹا کھڑا ہوندے، کئی ویلے اوندا چاچا پھٹا کھڑا ہوندے۔ تسیں برادری تے وسے بالے دری اوکے سوکے نہ تے کرو۔ او میاں انہاں جو نہیں منگی چلو تساں دا منگو چا، انہاں دا مولوی بھاج گئے او کو بلائی کاندیاں بوک چاویا چا منگنا دا اللہ کو لائی۔ ایندا مطلب ہے انہاں کو دعا دی ضرورت کہیں نہیں، تے جنہاں کو دعا دی ضرورت ہوندی ہے بھویں قبر وچ ستے پن او ساڈے کول انتظار چن، اساں انہاں واسطے دعائیں منگدے بیٹھے ہیں۔ ٹھیک ہے نا بھائی۔ ہن حدیث رسول دے الفاظ تے غور کرو۔ اگر ینتظرو او انتظار چے، اگر او منتظر ہے، اگر او تانگے چے، او ادے دعوا میرے واسطے کوئی دعا منگے، او کیندے کولو توقع رکھ دے کہ کون میرے واسطے دعا منگے، کون کون دی دعا میں کو فائدہ دے سی اور میں کو بچے سی اور میرے درجے بلند کرے سی اور میں کو اللہ دی ذات پاک دی بارگاہ چو سرخرو کرے سی، ایک کیندے کولو تانگ رکھ دے۔ اے حدیث رسول دے الفاظ ہیں۔ صاحبزادہ صاحب آپ ایک وڈے استاد صاحبانہ دے متعلم ہیں، آپ انہاں کولوں پڑھ دیں، آپ متعلمین دی حیثیت نال تواڈے علاقے دا اپنا بال ہے، مگر وڈے استاداں کول پڑھ دے نہیں لفظ تے ول غور کرائے چا، انہاں کول پوچھ کے نہ وڈے وڈے علماء تساں سڈیں دے وے پیار کریں دے وے انہاں کول پوچھ کے نہ چا۔ میں دا بالکل جٹ جیاں بندہ میں کچھ جان دے گیا نہیں، الف کو کلی کہ نہیں میں جاندا، اے تواڈی سبحان اللہ ہوندی ہے صرف سنن واسطے میں آ کھڑدا، بندے کو وٹلا شٹلا کٹھا شٹا کر کھڑدا۔ آقا دی ذات پاک نے فرمایا مرن والا آدھے اگر میں کو فائدہ دعا دے سی تا میرے ابے دی دعا دے سی۔ سبحان اللہ، کہندی دعا فائدہ دے سی میرے ابے دی، من ابن او امن او اخن او صدیقن۔ حدیث رسول دے الفاظ ہیں، چار رشتیاں کولوں مرن والا تانگ رکھتے پیا ہوندے، انتظار پیا کریندا ہوندے، منتظر ہوندے۔ او پہلے کولو کہندے کولو تانگ رکھ دے، او آدھے بس میرا ابا دعا منگے چاہدا اللہ میں کو بخش دے سی، اللہ دی ذات پاک میرے درجے بلند کر دے سی، اور خالق دی ذات پاک میری سیئات کو اللہ حسنات چ تبدیل کر چھڑے سی۔ ہن میں تواڈے کول پوچھنا چاہنا، مرن دے بعد تانگ رکھوں کہ ابے دی دعا فائدہ دیندی ہے تے جیندے؟ سبحان اللہ، ہن حالی سمجھ کے نا آئیو سی تو کو ہیدو ول آکھنا چاہنا، جے مرن دے بعد
ابے دی دعا فائدہ دے سکدی ہے تا جیندے ہی ابے دی ہونا دیکھو نا اے الفاظ کہنی استعمال کیتے گئے تسا پیر کو سڈو تے او دعا منگے تسا اپنے عالم کو سڈو تے او دعا منگے تسا مفتی کو سڈو تے او دعا منگے تسا مفسر کو سڈو تے او دعا منگے تسا محقق کو سڈو تے او دعا منگے تسا خطیب کو سڈو او دعا منگے تسا ادیب کو سڈو تے او دعا منگے آقا کریم دی ذات پاک دا 1400 سال پہلے آج بھی اعلان پیا تھی دے سرکار دی ذات پاک نے فرمایا جیڑا پیارا چلا گے اوندا ابا بھاویں ہوئے گناہگار تے بھاویں ہوئے سیاہکار تے بھاویں ہوئے خطا کار بھاویں ہوئے گناہ ماں وچ ڈبا ہویا تو آپ کو اجازت کہنی کہ تساں اندے کرتوت پھرولو تو آپ کو اجازت کہنی کہ تساں اندے اعمالاں کو دیکھو اے دیکھو جیڑا مر گئے اوندا ابا ہے انہاں کہ جیا آقا کریم دی ذات پاک دا پیارا صحابی آقا دی زبان مبارک تو سند دے تے دسیندے پن اگر اپنے پیاریاں کو بخشوامنا چاہندے وے جیندے واسطے والدین دعا منگتے جا اللہ بندیاں کو بخش دیندے بیا کہندے کو لطانگ رکھ دے آؤ امی آدھے میری اماں دعا کون دعا منگے جا اماں دوئی دا رشتے ہیں ابا تے آکھو ابا تے بولو دا ابا اماں دے دا بولو چاہ ابے ہوتے بولیں دا ہوں دے ہون دا ابے نال نہیں بولیں دے ہون ابے نال نہیں بولیں دے خدا خراب کرنے جین دے نہیں بولیں دے پاوا پکڑ دے مرن دے بعد رون دے بل باپ باق دیں جڑے ابے آ بولے آ تل ہڑ پیا ہوئے پسا بندہ وی پنجی سٹیں دلے دی کانڈے خدا خراب کری جین دے بولے نا نا ہمیں ہون باق دیں اے منافقانہ چال چھوڑو اور میں سید دا ایک جملہ دل دی تختی تے لکھا ہے نے بولیں دا نا نہ بول تے دے کیا نہ بولے تھے وان جیڑے پیر کو تویز گہنا نے گہنا تو ای ہو جڑا تویز لکھوا دے تو دروازے تو تے لٹکا کھڑا والی پیر دا تویز ہرن دی کھال دے لکھوا تے زعفران نال لکھوا تے کالا مشک دی شیشی وچ بڑوا تے لکھوا تے کعبے دے وچ بہے کے لکھوا جے نیوی بولا دا بال ہی کہنا بولے تھی وانج جیڑے پیر کو نسخہ گھننا نے وانج گھننا کوئی اثر شسر نہیں وے کریں دا تساں ایک پہاکا پکائی ودے وے تساں پکائی ودے وے تو جٹاں دے لفظ ہیں اساں تو کو ولا ولا دے دیندے کھڑے ہیں جیڑا کچھ وہے سو بولو جیڑا کچھ وہے سو وہ کو چیسو دا مکائی وہائی وے آلو چیسو گونگلو وتاؤں جوار برسین جوڈن لوسن کیا وہائی وے کیا چیسو کنک وہائی وے کیا چیسو انار امب مالٹے کیلے کیا وہائی وے سیر حالاو بیٹے میں کو پتہ لگ وے تھی وہائی وے کنک چیسو کنک وہائی وے مکائی چیسو مکائی جیسا کرو گے ویسا بھرو گے جی میں پیو ماں نال کرے سو اگو تواڈی اولاد ہی تواڈی کرو اے جڑا کچھ کرنا چاہندے وے ساڈا آنے ٹکے دا نقصان وہ مرن دے بعد تانگ رکھی پہ میرا ابا یہ مطلب ہے جی دعا فائدہ دے سکتی ہے تو پلوتا ہی کھ نہیں رہا پلوتا ہی کھ نہیں رہا یاد رکھا ہے پیو ماں کو دکھا ہے نا تکلیف آنا دی بائے کئی جملے سنی بیٹھے ہیں توڑے منہ وچوں نکلے ہوئے جملے ایسا پکا دے تقریرہ ودے کرے ہیں اللہ دی قسم ہے کئی ماں آنکھ دیتا ہے وانیو ہے سویر دا سیج نہ دیکھ سے
تے جلے واپس آئے لاش آئیے کیا تھی تساں کیا سمجھے بڈھاڑے تساں کیا سمجھے ایک کھنگھوں دے مارے تساں کیا سمجھے اے بلغمی ہیں تساں کیا سمجھے اے بالکل ہن راشے دے مریض تھی گئے تساں کیا سمجھے ہن جی میں مرضی آوے انہاں دی کوئی نہیں سندا تساں نہ سنو ان دی زبان حل پوے اڈے تقدیر دا فیصلہ بدل ویندے وے آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا کنا والدین کو دکھا ہے نا تکلیف نہ دیوا ہے حضور دی وجہ کیا ہے سرکار دی ذات پاک نے فرمایا لا يرد القضاء الا الدعاء آقا دی ذات پاک فرمائے دن اللہ دی ذات پاک دی لکھی ہوئی تقدیر کو کوئی چیز نہیں بدلا سکتی اگر تقدیر کو بدلیں دیے تا مومن دی دعا میں تھوڑے اگاں تھی ہو جلدی اگاں تھی ہو ٹائم تھوڑا ہے بندے زیادہ تھی نہیں آندے تے وال رش زیادہ پوندا آندے اے تسیں تھوڑا اگاں تھی ہو تو اگو تنگ نہیں پیا کریندا مگر جا دی قلت ہے بارو بھی سونا انتظام تھیا پہ مگر موسم بارش والا ہے وال تھوڑی دھوپ نکلی کڑی ہے تسیں اگاں تھی ہو نعرہ تکبیر ماشاءاللہ جائے اللہ دے نام دا نعرہ مارے اگاں تھی ہو نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ماشاءاللہ ہن ای بات ہوتے تھوڑا جہاں ول غور کرو چا من ابن ابے دی دعا ہی فائدہ دیندی ہے اور مرن والا ابے کولو ہی تانگ رکھی پے من امن اما کولو بھی تانگ رکھی پے ابے دی دعا بھی قبول تھیندی وے ہن جملہ سنائے جڑی اما دی دعا قبول تھیندی وے نا ول کہیں دی دعا قبول چلو میں بھائی اتنا کہا ابے کولو دعا منگوائی کرو پر اما کولو دعا دی منگوائی یہ فرق کیوں رکھی کھڑے ابے کو دعا منگوائی کروں تے اما کو ڈاڈی دعا کیوں منگوائی کروں اولاد دوہاں دی ہے ابے دی بھی ہے اما دی بھی ہے ایک دفعہ والا کو ابے دی بھی ہے اما دی بھی ہے جیڑی اولاد واسطے سب تو زیادہ مشکل برداشت کریں دی ہے نا جیڑی اولاد واسطے سب تو زیادہ مشکل برداشت کریں دی ہے نا وہ ابا نہیں وہ اما ہے میں ہوں ایک بالاں کو تجربہ دساواں شادی دے بعد اللہ سین دی پاک جلے کرم کریں نا اللہ سین سون گیندے نا اولاد دیندے او جلے اولاد دیندے نا ول بال کو چاہتا گنے پیارا ہی ڈاڈا لگدے مگر جلے رات کو ستے پے ہونے تے بال رووے بال رووے ابا کھٹ گھیل دے پراواں ہی سمدے ابا کھٹ گھیل دے پراواں ہی سمدے یا ابا مکان تب سمجھ آ گئی بیچ وائیں سمدے آدھے بال کو چپ کرا میں ہن سما یہی کو چپ کراواں ماں کہہ نہیں ویندی ہائے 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 توجہ ماں کہہ نہیں ویندی اما تو کیوں نہیں ویندی ہوں آکھے بال تیڈا بھی ہے تے بال میڈا بھی ہے تائیں بھی اپنے بال کو پالن واسطے کوئی کردار ادا کرنے تے میں بھی کردار ادا کرنے مگر جتنیاں تکلیفاں میں برداشت کرینیاں نا تو مرد تھی تے اتنیاں تکلیفاں برداشت کہنے کریں دا پتہ چل گیا جے کو جتنیاں زیادیاں تکلیفاں آندی ہیں نا اللہ ان دی اتنی زیادی سن دے ہائے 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 اللہ اتنی زیادہ سن دے خالق دی ذات پاک فرمیندے نا اولاد واسطے سب تو مشکل وقت جڑی برداشت کریں دی نا او اما ہے تے اما جرلے دعا دے بک چاچیں دیئے اللہ رب العزت دی ذات پاک فرمیندے این دے ہوٹ پھرکن بعد وچ اے جیویں دعا منگے چا ای دی دعا کو قبول کرو چا اے تا میں اما دے ابے اتے کھڑا اے دعا دی پاور دا سا کوئی پتہ کہنی دعا طاقت چوکی ہے اے جڑا میں ڈگورا چاہتی بتائیں میرا ہتھیار ہے اے کیا ہے سارے بولو ہتھیار اگر میرے سامنے کوئی کتی دا پتر آ ونے میں کو مار دے سنا انہا مطلب ہے جے دے بندے کو ہتھیار ہوں دے او استعمال کریں دے کئی بندے کو ویپن ہے اگر ان دے سامنے ان دا دشمن آ ونجے او ان کو میرے خیال دے استعمال کر چڑے سی ان دے اپنا اوزار استعمال کرے سی اسلحہ استعمال کر چڑے سی اپنا طاقت دا استعمال چکرے سی پتہ چل گیا جے دے کو جتنا زیادہ
ہتھیار ہوندے نا وہ اپنی طاقت دا اتنا زیادہ استعمال کریں دے نا. اے نبی سین دی ذات پاک فرمائے نے دعا مومن دا ہتھیار ہے. دعا مومن دا ہتھیار ہے. ہن دیکھو نا جلے مومن دا ہتھیار ہے دعا, یہ دعا اللہ دی جناب وچ کتنی طاقت رکھ دی. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے چند صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین دی ذات مبارکہ آپ یمن دی طرف دین اسلام دا پیغام پہنچاون واسطے ویندے پے ہیں. تے انہاں دی سواریاں ہن خچر. کیا خچر؟ انہاں سواریاں وچوں نا ایک سواری خچر نا ہلاک تھی گئی. سرکیے مر گئے. سرکیے جا کے خچر مر گیا. وہ جڑے باقی نا انہاں آکھا ہن خچر مار گیا جلو ساڈے رلے جلو. وہ آگے کوئی نہیں اساں ہی دے اوتے ویس وہ آگے وہ کاکا مر گئے. وہ آگے باویں مر گئے. اساں کہ بھئی جاتے ویندا پیا اساں تے دین دا پیغام پہنچاون ویندے پیا. ہی کو جیوے سوں ہی دے تے امان لڈے سوں تے ہی دے تے اساں اپنا سفر طے کرے سوں. وہ آگے وہ خچر مر گئے. وہ آگے سا کوئی پتہ ہے خچر ہلاک تھی گئے. اساں تواڈے منہاندروں نہیں تیندے, اساں تواڈا احسان نہیں چاہتے, اساں تواڈیاں سواریاں دے تے اپنا سامان نہیں چ رکھدے. وہ آگے یار تو رکھو جا. وہ آگے بھائی سیدھی جنگ گل ہے تا نہیں. وہ آگے چلو تساں ہن کھڑے رہو کانڈ تے چاہ تے آسوں دے کول بہتر ہے ساری خچراں دے تے سامان رکھو چتے اساں جلدے ہیں پہ کٹھے جلدے ہیں. وہ آگے تساں جلو اساں پیچھے اللہ سو. یہ حدیث رسول دے الفاظ ہیں. اگر اے حوالے نہ ہوئے نا مولویوں کو جڑی سزا دیتی کرو اساں بھگتن واسطے تیار ہیں. تے اگر اساں اتنے بریک بریک لفظ تہاڈی سماعتاں دے حوالے کھڑے دینے ہونے نا ول ہوٹلاں دے بیٹھ کے گلے نہ کیتے کرو. مول تقریراں شوق نال سن دے وے دے جلے ول گھنڑیاں کھول باندھے وے ول تہاڈے کول دیکھن والا کوئی کہہ نہیں ہوندا. گل دی آواز سارے کو لگدی ہے. ذری زبان تے کنٹرول رکھ دے. یہ بڑے راز ہوندے نے, اوکھے راز ہیں تے گوڑھے راز ہیں. جنہاں اپنی آپ دی نجات چاہندے وے نا کہ اللہ دی تے پاک ہمیشہ واسطے سب کو سکھا رکھے جا. زبان کو چپ کر دیوائے بولا ہے نا جائیں جتنی زیادہ چپ کیتی اتنے سوکھے جی. جڑا جتنا زیادہ بولے وہ عذاب چاہ. ایک چپ سرے کے 100 سکھ. خاموش ہو جاؤ نجات پا جاؤ گے. چپ تھی ونجو اللہ کریم دی پاک بارگاہ وچوں کہیں نہ کہیں منصب تک پہنچ گئے. اور خاص کر آئے میں تاں جناب دیاں سماعتاں دے حوالے ایو کچھ لفظ عرض کر سکدا. گلا نہ کرے کرنا کہیں دئی. حضرت بائی بستامی کو ایک بندے ملن واسطے آگے دے وال آپ فرمایا ٹھیک ٹھاک آگے وے. وہاں کے ٹھیک ٹھاک آگے. آپ فرمایا سفر ہے کوئی تکلیف شکلیف دا کہیں نہیں تھی. وہاں کہ کہیں نہیں تھی. آپ فرمایا کوئی بارش شارش تا کہنا آئی پئی. وہاں کہ کہنا آئی. آپ فرمایا رستے تلکن شلکن دا کہنا آئی. وہاں کہ حضور ڈاڈا دا سفر آئی. آپ فرمایا رستے کوئی سجن شجن ٹکرا. وہاں کے ایک جادو تے پانی پیائی گھڑے اساں سب ترے لگی ودے گھڑے چ پانی پیون لگے. دو چار بندے بیٹھے ہیں تورا گلا بیٹھے کریں دیا. آپ فرمایا میرے گلا بیٹھے کریں دیا تو انہوں کو جان دے. انہوں نے جی ہاں. آپ میں جلد جلدی گھر بھاج پہ جلے گھر بجے واپس جلے بڑا سارا کھجوراں دا ٹوکرا چاہتی ودیا. آپ فرمایا حضور اے کیا ٹوکرا چاہتی ودیا. آپ فرمایا جڑا گلا بیٹھا کریں دے ہوں پوائیں دے او کھاوے. لوگ آپ دی خدمت چار کے حضور لج پا لیوے. آپ فرمایا کیویں. آپ فرمایا جلے تساں گھر بھاجے وے نا اساں سمجھے شاید ڈنگورا چاون ویندے پیندے وڈان چاون ویندے پیندے کوئی گن شن چاون ویندے پیندے پہوڑا چاون ویندے پین وانجو جڑا گلا بیٹا کریں دے وانجو دے سیرو تے مار دے ہلاک کرا. اساں ایویں سمجھائی شاید ڈنگورا چاون ویندے پیندے کو مارن واسطے. اساں آ کے ڈنگورا چاون ویندے پین تساں کھجوراں دا ٹوکرا چاہیے وے. آپ نے فرمایا پتہ ہے میں ٹوکرا کیوں چاہتے ہیں. انہوں نے کیوں چاہتے ہیں ہن توجہ کرائے. آپ فرمایا او میں کو اپنیاں نیکیاں دے وے میں اون دا منہ ہی میٹھا نہ کراواں. کے حضور نیکیاں کیویں دے وے. آپ فرمایا جیڑا بندہ جیندا گلا بیٹھا کریندا ہوندے او اپنیاں نیکیاں
نماز پڑھ دے کہیں دا گلا نہ کیتا، تسبیح چاہتے کہیں دا گلا نہ کیتا، ستھر دے بیٹھا دا، ہاں اخبارہ نہ کھول بیٹھا، اے ستھر گلیاں دی جانی، غیبت دی جانی، عبرت دی جانی. ہی وجہ واسطے ساڈے وڈے بزرگ فرمیندے جلے 12 بندے کٹھے تھی باندھے نو جاد ہوتے اکثر گلے تھیندے انہاں جائیں جو تے بامن کو اجتناب کیتا کرو، جلدی نہ لوٹی دے ٹر گئے کرو. زجاہل گرے زندہ چون تیر باش خوزل افوا وامر بالعرف واعرض عن الجاہل. یہ قرآن دے الفاظ ہیں، اردو تو وال بزرگاں دے الفاظ ہیں. ہائے کیا بات ہے. انہاں کے یار تساں ونجو اساں پیچھوں رالا وہ آگے وہ بیلیاں تاڑا خچر مر گئے تو ساڑے رلے وہ آگے یار ساکوں تیرے خچر نال نہیں ساکوں اپنی سواری نال ہے تو ساں جلو پا دے دکھائے میں تو نال کریں دا کیا. اے جیلے بندے کانڈ والا ہی نا انہاں بابا پتہ کیا کیتا انہاں سارے جڑے او سجن بیلی آپ ہن سارے کٹھے تھی بیٹھن سارے کٹھے تھی تے انہاں دعا دے بوک چ پکا نہ چلاؤ لالا پکا نہ چلاؤ پکا نہ چلاؤ پکا نہ چلاؤ ایک دو چلے کھڑے بس یہ ٹھیک ہے پکا زیادہ نہ چلاؤ. درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا مولانا محمد. کیا عرض کرنا پیا والا سارے کٹھے تھی بیٹھے سارے ہوں کٹھے تھی بیٹھے آپ فرما وہ اللہ سی کو دعا منگو ہوئے کیا مویا پیا منگتے کیا پیا کہندے کولو انہاں دا خچر مار ونجے دعا منگدا کہہ نہیں گئے بیٹھے تو سال ہی کہہ انہاں دے خچر مار ونجے او اللہ سائیں کولو سیر ہلاو بیٹھے میں کو پتہ لگ وے لفظ اسا مولوی دے ہوندے کاتے ہیں اے کئی ہاں کو چیرین اے کئی جمپر اڑین دین تے کئی شودیاں دے منہ دے تے قویلیاں ٹروین دین اسا انہاں لفظاں کو سننے دے کھڑے نے بندے کو پرکھیں دے کھڑے نے ایک دفعہ والا کو چا انہاں جلے دعا منگی نا پتہ حدیث رسول دے الفاظ ہیں انشاءاللہ میں تو کو حوالے دیون واسطے تیار ہاں بندہ میں بالکل فارغ نہیں کئی کھاتے دا کہیں نہیں مگر جدن انہاں دعا منگی ہے اللہ دی پاک بارگاہ چار کیتا اللہ گھر چھوڑتے ویندے پے ہیں دنیا دا مقصد کہیں نہیں تجارت واسطے کہیں نہیں سے ویندے پے بندے دی ملاقات واسطے کہیں نہیں ویندے پے اساں شادی خوشی واسطے کہیں نہیں ویندے پے اساں تیرا دین پہنچاون واسطے ویندے پے ہیں اساں جلے دین دا کم کرن ونجوں تے ساڈیاں سواریاں ونجن سامان چمن والیاں مر جلے اگاں بیسوں کافر تک کھلسن منافق تک کھلسن ہندو تک کھلسن سکھ تک کھلسن پادری تک کھلسن عیسائی تک کھلسن یہودی تک ساڈے تے تانے مرے سن جتنا زیادہ تساں دین والے پاسے ویندے ہوے دکھ تو اتنے آندیاں تکلیف آندا اتنے آندیاں منڈیاں تے سامان چاہتے ویندے ہوے اللہ اگر ساڈا اے کم تے کو لگ دے چنگا ساڈی ہی سواری کو زندہ کر روایت چاندے اجا انہاں دی دعا منہ تے ہاتھ کہنا پھیرن اللہ موئے خچر کو زندہ کر چھوڑا ہے اوے مومن دی دعا نال کھوتے زندہ تھی تے پیو تے ننگے کو رب پیراں کولو وڈا پیر کو چھوڑ تے پیراں دے کول گئے بیٹھے پیر تے شاپر کھڑکدا دے نوٹ کن تو کو کیڑیاں کیڑیاں ورائٹیاں سا پیراں دے دسوں یہ مایا موے ذری دھڑکے گال کر رہے ہیں بے نہیں کرے انہوں کو پتہ ہے کرے سونا والا سڑے سن کے نہ سڑو نہ سڑو گال ہی سچا جڑیاں قرآن والیاں حسین تے محمد فرما پیر کولو ونج بہو دعا منگے رب دی مرضی قبول کرے نہ کرے ہوئے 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 ابے اما دی دعا اڈو لابا حل دن اڈو رب تقدیر دا فیصلہ بدلا چھوڑا
آؤ اما دے دعا دے تے ایک لفظ سنو. کتاب دا نام روضۃ السالکین فی مناقب الاولیاء والصالحین، تخریج احادیث دی کتاب ہے. مصنف دا نام نہیں دسے نا رولے پتے ہوئے نے. لائبریری پئی ہے تاری لائبریری اڈے میرے کو کیا کرانا دا ویڈا ہی ونیا ہے پہ فوٹو شوٹو بنائی آئے دے کتاب ہی ڈیٹھی ہوں فوٹو بنا دے واپس آدھے بھی کتاباں نہیں ویڈی باؤ کتاباں ہوں جڑا ہے وہ میاں صاحب اور شیشے بند کرا دیتے ہیں. انہوں کو پتہ ہے بے قدر ہیں قدر کہیں کرنی کہیں بس صرف اتو دیکھ نہ کتاباں چاواں ڈالے رہی ہیں نہ کتاباں پڑھا کتاباں ہاں کڈھیں دیا نا ہاں. سارے ایک بڑے سارے حضرت صاحب نے ایک کتاب لکھی ہے سارے سائیں دے نام دے اتنے نام دا کتاب دا نام ہی نہیں گندا مصنف دا نام ہی نہیں گندا. تھوڑے کو اکثر آدھے ہیں وڈے استاد ہیں انہوں کو بہتی وقت آکھا ویندے مناظر اسلام آکھا ویندے شیخ الحدیث و تفسیر آکھا ویندے. انہوں دے بارے مشہور ہے آپ عمرہ شریف کر دے واپس آئے جہاز دے لتھے تے اگوں بندے کھڑے ہیں استقبال واسطے. انہاں کہ حضور آج فلانا مولوی نا مناظرے دا اعلان کیتی بیٹھے ہوں کہ جلے اے مولوی آوے سی میں دے نال مناظرہ کرے دا اور میں گھر بعد جلدے ہیں پہلے ہندے کو جلدے ہیں. ان کو جلے پتہ لگا نا اڈے تو حضرت صاحب دی گڈی ڈہی موڑی آندی ہے وہ بھاج گیا. آپ فرمایا تائیں کہ سمجھے میں کلہ پیانا میں کوئی مدینے والے بھیجے ہیں ایہو جے بابے ہیں انہاں کتاباں جلے لکھے ہیں آج غیراں دے گھر زلزلے ہیں. کتاب انہاں اتلے لیول دے پابندی لواری تھی وہاں کہ یہ کتاب نہ ہوئے کلی سادیوں تے پابندی کہیں نہیں. ہاں تو کیا سمجھتے ہیں بھائی یہ بتانا یہ لفظ جڑے نا لفظ یہ بندے کو کھانے لفظ کا معنی کیا ہوتا ہے پھینکنا رکھیے سٹنا. یہ جڑا کچھ ایسا منہ چ کڈھیں دیکھنے ہیں ایسا کیا کرے ہیں سٹیں دیکھنے. بعض دفعہ بندہ وٹا چاہ دے بولے سٹیں دے بعض دفعہ وٹا چاہ دے سرکی بولو زور دے سٹیں دے بعض دفعہ وٹا چاہ دے کس تے سٹیں دے. اچھا جڑا کس تے کہیں دیر وٹا سٹے وہ کہتا ہولے ہولے لگ دی کس کے لگ سی ٹکاواں لگ سی. حضرت ابو بکر صدیق ایک بیلی کو تھاپ ٹھوکی آئی انہوں کو آج تک تھاپ نہیں بھولی انہوں کو آج تک تھاپ نہیں بھولی. اللہ سبحانہ القرآن مجید فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنكتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق ذلك بما قدمت ایدیکم ان اللہ لیس بظلام للعبید. ایک قرآن مجیدی آیات مبارکہ پڑھو چاہ خدا دی قسم ہے حضرت ابو بکر صدیق کمال ہے. حضرت سیدی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سندیات پاک جر لے فنحاس کو آپ نے جلے تھپ ماری آئی اے نبی سندی پاک بارگاہ وچ آ گیا. حضرت ابو بکر صدیق کو پھدی ودیا آپ نے فرمایا کس واسطے گھنتے ہیں انہاں کہ تواڈے یار اساں بیٹے اسے مدرسے بالاں کو پڑھیں دیو تے تواڈا یار ایسا کو تھپ ٹھوک دتی ہے. آقا کریم دی پاک نے فرمایا میرا یار ہی میں تھپا مریندا نہیں. انہاں کے کوئی نہ سا مدرسے بیٹھے آسے اپنے ادارے بیٹھے مدرسہ صرف تواڈے واسطے آدا پیا اپنے ادارے بیٹھے آسے. آقا کریم تے پاک نے فرمایا میرا یار ہی میں کہیں نہیں کرے دا. اچھا چلو اے رسا تساں کیوں بیٹھے آوے وہاں کے بس صحیح میں بیٹھے آسے بال کھیت دے ودے نہ سا جھٹ صحیح بیٹھے کڈیں دے آسے تواڈا یار آئے تے والی میں سا کو آ دے تے تھپا نال شروع تھی گئے. آقا کریم علیہ السلام تے پاک نے فرمایا تساں کچھ کہہ نہیں آکھا انہاں کے کچھ کہہ نہیں آکھا. سرکار فرمایا تساں کچھ کہہ نہیں آکھا انہاں کے کچھ کہہ نہیں آکھا. تری جلاب آقا فرمایا تساں کچھ جی کہہ نہیں آکھا انہاں کے اساں کچھ جی کہہ نہیں آکھا. سرکار دی تے پاک نے فرمایا چلو ایک گل پوچھاں انہاں کے جی آپ نے فرمایا تساں اگر آدھے نا سا کچھ کہنی گا تو کوئی گواہ ہے جڑا آ کے اساں کچھ کہنی گا انہاں دے نال جڑے ودے ہیں سارے انہاں دے چمچے کٹ جائے وہ بول پے انہاں کہ اساں گواہ ہیں سارے استاداں کچھ کہنی گا. آقا کریم دی تے پاک نے فرمایا چلو اے تا پلیت ان گواہی دے چکے ہیں ہن اپنے یار کول دا پوچھاں اپنے یار کول دا پوچھاں جج فیصلہ جڈا نہیں کریں دے یا کہ طرفہ کہہ نہیں کریں دا
او فریقاں نو ہاں کو سڈے ایڈو ہی گواہ گھندے ایڈو ہی گواہ گھندے اے اصول ہوندے آپ نے فرمایا چلو انہاں تے گواہی دے رہی یار کول تے پوچھاں ہن لفظ تے غور کرائے حضرت ابو بکر صدیق کو جلے سرکار دی تے پاک توجہ کیتی نا ایڈو تے صدیق اکبر آئی آپ نے فرمایا اگر میرے کول سائیں پوچھ گیدا تیرا گواہ کون ہے بھیجے تا آپ بیٹے ہیں میں ہم تا کلھا بیا میرے رلے تے کوئی ہائی کہنا اج اگر میرے کول گواہی پوچھ کیتے ہونے تے میں سرکار دی تے پاک دی پاک بارگاہ چ گواہی نہ دے سکم پلیت تا میرے تے گل ہی کرے سن آکسن اوویں تو نبی دا یار میں گواہ تا دے کے نہ سکا ہمیں ہن دل زبان تو اقرار کہنی نے کیتا حرکت کہنی نہیں تھی زبان تو بولے کہنی دل چ پہ آدھن آقا اگر اج میرے کول تسا گواہی منگ دے وے جلے نبوت دا اعلان کیتا ہوے سب تو پہلے کلمہ تا میں پڑھائی آقا جلے تسا مکہ مدینہ پاک مکہ پاک دے حرم وچ نمازاں پڑھدے کھڑے ہوے یہودیاں تواڈے اوتے اٹھ دیاں اوجھیاں سٹیاں حفاظت تا اساں کیتی آئی آقا مکہ چھوڑ تے مدینے آندے پہ ہوے میں تو تواڈے رلے سفر کیتا ہے سرکار 3 دیوار تک غار وچ بیٹھم میں ڈانگا کولو ڈنگیندا رہیم میں تواڈی حفاظت کیتم بدر دے مقام دے اوتے اساں تیر جھلیندے رہیو سے تواڈی حفاظت کیتو سے اج تسیں آکو اپنا گواہ چڑے آقا تواڈی شادی دا ارادہ تھیا میں کماری تھی چڑی تھی اج تساں میرے کو پوچھو گواہ چڑے آقا بدر دے مقام دے اوتے اساں اپنی جاناں دی پرواہ کہنا کیتی ہے اساں تواڈی پاک بارگاہ وچ اپنی جاناں کو لٹا دتی ہے اج تساں ساڈے کول پوچھو تا گواہ کون ہے آقا حدیبیہ دے مقام دے اوتے ساکو ترے لگی ودی ہے اساں تواڈے ہاتھ تے پانی پیتے اج تسیں ساڈے کول پوچھو تہاڈا گواہ کون ہے آقا مال غنیمت تا مال جمع تھیندا پیا ہے اساں گھر دیاں سوئیاں تک نہ رکھیاں تواڈے تے قربان کیتا اج تسیں ساڈے کول پوچھو تہاڈا گواہ کون ہے من دی ہنج صدیق اکبر دی ڈٹھی ایڈو اللہ دی ذات پاک فرمایا پلیت جھوٹے گواہی دیتی کھڑے صدیق اکبر یہودیاں دے سامنے شرمسار تھی وے میں خدا دی غیرت گوارا نہیں کریں دی جبریل یا رب جلیل فرما گھن ونج قرآن اللہ سے کیا تھا فرما میرے مصطفیٰ کو آکھ دو صدیق اکبر آدھا کھڑے میرا گواہ کون ہے انہاں دیا گواہیاں جھوٹیاں دیتیں صدیق اکبر دی گواہی میں خدا مت سمجھا کرو کہ نبی دے غلام کلے ہوندے اے سب دے رلے پر نبی دے غلام نبیاں دے رلے ہوندے آقا دی ذات پاک دے تابع دار رلے ہوندے حضرت سیدی بی بی فریہ انصاری قبیلے نال عورت تعلق رکھ دی آئی مکے دی آئی نبی سے مدینے چاہے بی بی مدینے آ گئی جلے مدینے پاک پہنچی نا حضرت انس بن مالک عرض کیا یا رسول اللہ ایک بی بی آ گئی فرمایا کلیے فرمایا کوئی نہ ایک بال ہے فرمایا پوچھا کہنا بال ہے آپ نے فرمایا کہنا بال ہے وہاں کہ میرا اپنا پوتر ہے آپ نے تیرا پوتر ہے وہاں کہ جی ہاں فرمایا کلی کیوں آئی ہیں وہاں کہ آئے ہائی مشرک آئی نبی کو نہیں منے دا والوں کو چھوڑ آئی ہیں پر محمد کو نہیں چھوڑا سرکار فرمایا وال بال ہی چاہیے آئی ہیں وہاں کہ جی آئی حقیقت امید ہے میں جلے ہو سا میرا بال جلے تھوڑا غلام بن سی چلو سا کوئی دا پھوت ہو سی کیا سائیں محمد دے غلام ساری اولاد ہی محمد دے غلام آقا دیات پاک نے فرما پردے دا حکم آگے تو عورتاں لے حصے چوائیں اے بال مرداں لے حصے چوائیں انا سائیں انا کہ جی سائیں آپ فرمایا بال کو مرداں لے حصے بھیجا بی بی کو عورتاں لے حصے بھیجا بال تڑپے اماں ملوا میں اماں تڑپے بال ملوا میں ملاقات دا سلسلہ تھیندا رہیا انس بن مالک فرمیندن بال کو بخار آیا یا بخار آیا بال فوت تھی گیا چلے بال شہید تھی گیا انس بن مالک فرمیندن میں نبی سے کہا کہ یا رسول اللہ فریہ بی بی دا بال مر گئے آقا فرمائے مر گئے انہاں کہ جی سرکار فرمائے ماں کو اطلاع نہ لے میں پہلے بال کو چاوا غسل میں محمد آپ دینا سارے ڈھے سارے کہا کہ باہر ودن اللہ حفاظت فرماوے سب آکو آمین سب آکو آمین اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے کہ نہ ڈوک سکھ تھی پوے نا پیو ماں کو فوراً اطلاع نہ دیتی کرو ماں مر ویندی ہے پیو ماں جی نہیں سکتا فوراً گوان کے گالی نہ آکھیاں کرو کچھ صدمات ایسے ہونے دل پھٹ وینے ڈھے سارے تجربے توارے کو لین پوتر ڈاڈا بیمار تھی ابھی آئی تے بھائی تا گھر بیا کوئی ہائی کہنا اب بھائی میں شدہ سائیکل نہ چلا سکتا ہی وہاں کہ چلو میں نہ ڈاکٹر کو ساڈا نا میں پیدل جو ٹور پہ میں ونیا ڈاکٹر کو ساڈا ہوا
رستے میں ایک بیا بندہ وال پیچھو پہنچ گیا. وہاں کہ ہوں بس کر والا واپس. وہاں کہ کیا ہے؟ وہاں کہ کاکا مر گئے. وہاں کہ میرا پتر مر گئے. وہاں کہ مر گئے. وہ اتوں ہی مر گئے. پیو پتر دے جنازے. اولاداں دے صدمے بندے کو جیویں یہ مکا دینا. کپڑا پھٹے لگے تروپا دل پھٹے کی سینا سجنا باج محمد بخشا کی مرنا تے کی جی. اچانک ون کے خبر نہ لیتی کرو. کہیں گال ولا کے نال کیتی کرو. کوئی تسلیاں دیتیاں کرو. اللہ اکبر اللہ اکبر. میرے ابا جی اور طبیعت تھوڑے علیل ہن. پھپھو فوت تھی گئیاں. بوا جی اور فوت تھی گئیاں. ول اساں کہ ہوں ابا جی اور کو کیویں دسوں. ول میں ہی پہنچ گیا ہوں. وڈے بھائی جان پہنچ گئے. امی اور پہنچ گیا. باقی بال میں سارے پہنچو سے. سارے کو تو برداشت نہ تھیا. اصل میں بیٹ بہ گیا اسی میں نال کو گھٹن لگ گیا کوئی بلا. سارے نے منہ کو ڈے کے آدھے کیا ہے. اساں کے کچھ نہیں. آگے اج کچھ ہے. اساں کے کچھ کہیں آگے اج کچھ ہے. اساں کے بس پورے خود جل دیں. آگے کیا ہے خیر ہے. اساں کے بوا اور ڈاڈے بیمار ہیں. آگے بیمار نہیں اللہ کو پیارے. آندراں دسیں دیا کیا آندراں بوجھ ہوئی ہیں. کئی تجربے اتنے تجربے. سارا ایک بڑا پیارا جوان آئی. وہ باہر آندا آئی. آدھنوں والے فون دا سلسلہ ہی کیا نہ ہوندا آئی. ول اتھا حادثہ تھیا تے لاش کئی ڈیوانا بعد آئی. مگر اڈے حادثہ تھیا ایڈے پیو ماں دا سکون مو گیا. انہاں کے سارے بال کو خیر کہنی. وہاں کے خیر ہو سی. وہاں کے خیر کہنی. ماں نہیں میں گلیاں پھرے آ کہ میرے ہاں کو کچھ ہے. میرے ہاں کو کچھ ہے. 3-4 ڈیوانا بعد والی تھوں دفتر چو فون آ گیا. اطلاع مل گئی. وہاں کے جوان ٹر گئے. وہاں کے چوکی ڈیوانا. وہاں کے حادثہ تھی گئے. 4-5 ڈیوارے. وہاں کے ماں کوئی 4-5 ڈیوانا تھے گن سکوں. تساں کیا سمجھ دے پیو ماں سکھا رہا نہ دکھایا کرو پیو ماں کو. انہیں کو برداشت نہیں وے تھیندا. انہاں دا دل پھل دی پنکھڑی کو زیادہ نرمی وے. پھل دا پترا پت پتی پٹو چاہ میں تھوڑا جہاں ہاتھ کراڑا لاؤ چاہ میں کھڑی راسی یا مرجھاوے دی. اے پیو دا دل ماں دا دل یہ کچھ نہ دکھایا کرو. انہوں کو خوش کیتا کرو. اما ابا دے بغیر تا رہ نہ سکو. جیڈے ودے رہو نا پیو ماں نال محبت ضرور کیتے کرو. یہ دولت ایک دفعہ ملتی ہے. یہ دولت وال نہیں ملتی. انس بن مالک کو نبی سندھیات پاک نے فرمایا بال کو چاوا غسل میں محمد آپ لینا. غسل دیتوں نے سما دیتوں نے چادر پا دیتوں نے. بی بی اور پہنچ گئیاں نبی سندھی پاک بارگاہ میں. آقا دیت پاک دا چہرہ تک انہیں پوتر دا منہ نہ ڈیٹھو نے. کپڑا نہ ہٹائے انہیں. سرکار دا چہرہ تک پوچھتے ہیں یا رسول اللہ میرا بال مر گئے. فرمایا مر گئے. وال پوچھا مر گئے. انہیں کہ مر گئے. وال پوچھا مر گئے. انہیں کہ مر گئے. آقا دیت پاک نے فرمایا انس جی آپ فرمایا ماں دا صبر دیکھے نا. ہن ماں نبی دے قدم وچ بہ رہی ہے. جبا کرتا چولا قمیض نبی دی پکڑ دے. نبی دا چہرہ تاکہ دی اگر اجازت ہوئے مکے پا کے تواڈے منہ وچ سنا ماں دعا منگے چا اللہ رد نہیں کریندا. اگر اج اجازت ہوئے میں ماں تساں محمد دے قدم وچ بہتے اپنے پوتر موئے واسطے رب کولوں منگاں دعا. انس بن مالک فرمیدن خیمے دے پرو سن دے کھڑے ہسے. ماں دعا دا بک چا دے پہلا جملہ لایا اللہ شکر ہے. اما بال مر گئے جگر دا ٹکڑا کپی گئے چند لمحیاں دے بعد زیر زمین دفن تھی ویسی تے تو بیٹھی آدیاں شکر ہے. شکر کیوں پڑھے ہی. ماں دے الفاظ بڑے پیارے نے. کئی ہی دے وچوں استدلال تھیندے. آپ فرمایا اللہ ایو جے لکھاں پتر محمد دے نام تو قربان. میں پتراں واسطے نہیں پئی روندی مگر تیری پاک برگاہ دعا پئی منگدی. اللہ تیری پاک برگاہ چ عرض کرنی ہاں اج پوتر گئے مر میں پیچھا مشرک تے پلیت چھوڑائیاں. جلے میرے پوتر دی خبر پچھلے سن سن میرے کو تانے دے سن. آکسن نہ مکے ونجے ہا نہ پوتر مرواویں ہا. مکے گیوں محمد دے قدماں چ بیٹھوں پوتری مروا بیٹھوں. سب تانے برداشت کر سکدی ہاں پر پچھلے دے تانے برداشت نہیں کر سکدی. یا ول میکو چا مار یا ول محمد دے قدماں دی برکت نال
پتر کو زندہ چا کر. توجہ پتر مر گیا ہے نبی سائیں کفن پوا چکے ہیں غسل دے چکے ہیں ستا پیا چاند لمحے دے بعد زیر زمین دفن تھی ونڈا ہے. ایڈو اما دعا دے بوک چاہتن اجاں دعا دے جملے مکمل کہنی تھے اللہ موئے پتر کو ماں دی دعا نال محمد دے قدمیں زندہ کر چھڑے. ٹھیک ہے اللہ کریم کی ذات پاک سب دیا حاضریاں کو قبول فرماوے. اللہم صلی وسلم علی سیدنا مولانا محمد مبارک وسلم علی من وحلتنا فی قبری. اللہم ارحمنا بالقرآن عظیم واجعل لنا اماما ونورا وهدى ورحمة. اللہم ذکرنا من ما نسیت وعلمنا من ما جہلت وارزقنا تلاوته آناء الليل والنهار واجعلنا حجة یا رب العالمین. اللہ مرحومہ دی بخشش فرماؤ، درجات بلند فرماؤ، منازل آسان فرماؤ، شراباً طہورا نصیب فرماؤ، جنت الفردوس مقام عطا فرماؤ، آقا دی شفاعت کبرا نصیب فرماؤ، لواحقین پسماندگان کو صبر جمیل عطا فرماؤ، اجر جزیل عطا فرماؤ، صدمات برداشت کرنے دی توفیق عطا فرماؤ. جڑے گھر تو باہر ودن اپنی حفظ و امان وچ رکھو، جڑے گھر آندے پن صحیح طریقے نال منزل مقصود تے پہنچاؤ. جڑے کہیں دکھ چن اللہ سکھ عطا فرماؤ، جڑے کہیں غم میں چن خوشیاں عطا فرماؤ، جڑے کہیں الجھن چن سلجھن عطا فرماؤ. اللہ سیاں زمینی آسمانی آفات بلیات و محفوظ فرماؤ. یہود و ہنود کو تباہ و برباد فرماؤ، نکو کمر کو تباہ و برباد فرماؤ. اللہ سیاں دشمنہ کو تباہ و برباد فرماؤ. دین اسلام دا بول بالا فرماؤ، اسلام دا جھنڈا بلند فرماؤ. اللہ سیاں سب نبی دی امتی خیر فرماؤ، سب امتی خیر فرماؤ اجمعین برحمتک یا رب. نہ بھائی میں ساڑھے